بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ تسی ویکھ سکدے ہو کہ میرے پچھے جیہڑا ہے اک بڑا خوبصورت منظر، باغ دا منظر ہے تے ہر پاسے ہریالی، خوشحالی نظر آ رہی ہے۔ تے اس خوبصورت منظر دے مطابق اسی اج وٹو صاحب نوں فیر زحمت دیواں گے۔ اسی ریکویسٹ کراں گے کہ سانوں تسی اپنے جیہڑے پنجابی دوہڑے نیں اوہ سناؤ۔ پنجابی دوہڑے، اوہناں دی شاعری اپنی تے اوہناں دی زبانی سننے۔ تے آؤ وٹو صاحب نال ملاقات کرنے آں تے اوہناں کول پنجابی دوہڑے سننے آں۔ السلام علیکم وٹو صاحب، کی حال چال نیں؟ ٹھیک، الحمدللہ۔ تہاڈی بڑی مہربانی شفقت، تہانوں جدوں وی یاد کرنے تسی ٹائم دیندے ہو تے تابعدار ہاں جی۔ بڑی مہربانی۔ اج تسی ساڈی نا اک ریکویسٹ چھوٹی جیہی پوری کرو، سانوں دوہڑے سناؤ۔ ٹھیک۔ تاکہ جیہڑے نا نویں دوہڑے ہون، تہاڈے اپنے لکھے ہو جان تے اوہ بہت زبردست گل ہو جائے گی۔ انشاءاللہ جی، دوہڑے، قطعے تے چند شعر وی پیش کراں گا۔ زبردست ہو گیا جی۔ تے نالے سانوں اپنے باغ دی سیر وی کراؤ۔ ٹھیک۔ باغ تہاڈے سامنے جی، سیر کرو۔ زبردست جی۔ دوہڑا ہے جی کہ اوہ وقت جو واپس نہیں آؤنا۔ ہاں۔ اوہ وقت جو واپس نہیں آؤنا، ساتھ عاصم دیندا جان آ۔ کیا بات۔ ساڈے پرت کے خالی ویکھن نوں اوہ جاندا ڈھیر احسان آ۔ کیا بات۔ تے میری ہر فرمائش نوں پورا کرنا، کدی سجن دا دین ایمان آ۔ اج توڑ آیاں نہیں گل سندا، کدی سد وی شاہی فرمان آ۔ تے گھر دل کر ویران گیا ایں، گئیاں ٹٹ بھج نی دہلیزاں۔ تیری راہ وچ ساڈیاں پلکاں نے دتے جھاڑو وانگ کنیزاں۔ آ قدم مبارک رکھ ویہڑے، دے حوصلے وانگ عزیزاں۔ آکھن لوگ طبیب عاصم نوں کر چھڈے وانگ مریضاں۔ تے آ ویکھ تاں سہی حالات میرے، آ ویکھ تاں سہی حالات میرے، کائنات توں سجن نرالا۔ اکھیاں دے شہر چوں دے چھڈنا، ہنجواں نوں دیس نکالا۔ میری موت دے کان دعائیں منگنا ایں، مینوں زندگی دیون آلا۔ عاصم نوں مار کے کے لبھنا ای، لکھ زندگیاں ہون انشاءاللہ۔ تے تیری اکھ دی اس کائنات اندر کدی اسی وی یار مقیم آئے۔ کوہ طور تیرے رخساراں تے ناسے موسیٰ سجن کلیم آئے۔ تینوں حسن دے تاجر چن آکھن، کدی عاصم آپ وسیم آئے۔ گو مٹ گئے ہیں تحریراں چوں، کدی عشق کتاب ضخیم آئے۔ تے زندگی تائیں ہوندے گلے شکوے، ہن پچھلے ویر بھلا دے۔ آیا موت دا مڑکا چہرے تے، آیا موت دا مڑکا چہرے تے، کولوں لنگھ کے سجن ہوا دے۔ تے تیرے دو اتھرو میرے غسل نوں کافی، تیرے دو اتھرو میرے غسل نوں کافی، مینوں باہواں وچ کفنا دے۔ آ جاندی وار تاں عاصم نوں ہتھیں قبر اچ اج دفنا دے۔ دوہڑا ہے جی کہ اج کیوں رونا ایں میری میت اتے، اج کیوں رونا ایں میری میت اتے، ایہہ موت اے فیصلہ حق دا۔ کر وین نہ کفن ہٹا جانی، ہوندی روح تے ویکھ نہ تھکدا۔ تیری دید پچھے اعتبار کریں، رہیا ملک الموت نوں ڈکدا۔ اداں عاصم نوں آ پچھیا ہی، جداں عاجز بول نہیں سکدا۔ تے میرے آخری ساہ دے سد عاصم، تینوں کسے وی نہ اپڑائے نی۔ بت پھڑکیا، روح تڑپدی رہی، جاندی وار وی نین ترسائے نی۔ میرا آن جنازہ نہوں پڑھیا، چنگے پیار دے بھرم بنائے نی۔ اج کی آکھاں تیرے ویناں نوں، میرے جیوندیاں غیر ہسائے نی۔ تے انج اپنیاں نال کریندا نہیں، کیتا کیوں پردیس پسند ای؟ مینوں لگدیاں وچ رسوا کر کے، کیتی غیر دی شان بلند ای۔ کدی راہواں مل کے باہندا ہیں، ہن ملنا نہ پسند ای۔ تائیں دوروں ویکھ کے عاصم نوں لیا کر دروازہ بند ای۔ تے بے نور ہو ویندن چن سورج، جداں نظری ڈھول نئیں آوندا۔ اوہ چانن میریاں اکھیاں دا، اوہنوں ویکھ سویرا ہوندا۔ اوہدے باجھ میں ایہناں گلیاں، اوہدے باجھ میں ایہناں وچ گلیاں پھراں وانگ دیوانیاں بھوندا۔ تائیں راہواں عاصم اوہدیاں ملیاں نیں، میرا عاصم گھر پیا آوندا۔ تے کدی ہوٹھاں نال پلاوندا ہا، اج آہدا اے میں پرباش ہاں۔ اوہ حسن دا کوہ طور ہوسی، میں عشق دا آپ آکاش ہاں۔ اج قسمت دے میں شیشے تے غربت دی فقط خراش ہاں۔ اوہدی نفرت دے تابوت اندر گل سڑ گئی عاصم لاش ہاں۔ تے کدی سوچیا نہ ایہناں گھڑیاں نوں، اج سر تے جیہڑیاں آئیاں، کر غیراں وچ رسوا چھڈیا مینوں تیریاں بے پرواہیاں۔ کر وعدے توڑ نبھاون دے، تساں جھوکاں ہور وسائیاں۔ کدی لڑ نہ چھڈدوں عاصم دا، بھاویں لڑدوں روز لڑائیاں۔ ایہہ دولت ڈھلدی چھاں سجنا، میری غربت نوں ازما نئیں۔ پچھتوسیں ایہناں کیتیاں نوں، مینوں غیراں وچ ٹھکرا نئیں۔ تے رتاں سدا بہار تے نئیں رہنا، ایہہ موسمی دھوکے کھا نئیں۔ ایہناں اچیاں محلاں وچ رہ کے جھگی عاصم دی توں ڈھا نئیں۔ تے آ ونج، آ ونج بے دردا، وچ ہجر سڑیندے پئے آں۔ لکھ چٹھیاں وچ وی گل ایہا اسیں عرض کریندے پئے آں۔ میرا غیراں وچ نئیں جی لگدا، ہائیں مار رویندے پئے آں۔ کدوں ولسیں عاصم وطناں تے، ڈیوے روز بلیندے پئے آں۔